یہ جہیز دو اپنی بیٹیاں نو، یہ جہیز آج کنے بیٹھے جے جملہ بڑا ایمان والا ہیتے بے ہدایتے آندھنے تیاں تے دتیاں جے نال کی دو گے طلاقاں دے دینا میں ہن بڑا بڑا جملہ ہے۔ کئی بندے طلاق دے کے، میں ویکھیا طلاق دے کے کئی بندے طلاق دے کے تے پتہ کی اندے جے انہوں ملے آتے ایسا نہیں ملنا، جے وہ برادری چو ملے تے ایسا نہیں ملنا، یہ نواں رواج چلے آئے وہ آدھے جے انہوں صدیہ تے ایسا نہیں ہونا۔ ان سودرے چے کئی رشتہ دار آپس چے مل دینی ازمیشہ نے۔ میرے نبی دا سنو منہ بولیا بیٹا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نکاح ہو گیا سیدہ زینب ایسی عورت نر اتے سکیاں پہنا دے رشتے چھڑی پر دے، بولو سکیاں پہنا دے رشتے چھڑی پر دینے کہ ساڑھے برابر قد نہیں ساڑھے برابر رنگ نہیں، کتے قریشی عورت کتے سیدہ زینب تے کتے جناب زید غلام منہ بولیا بیٹا بیٹھ جو پترو تر بماری کی ہے تو سارے مجمع خراب کرن دے، بیٹھ جو نیچے علبو جلدی کر بیٹھ جو کات مامان نہیں ٹکن دے دے تھے مولوی نہیں ٹکن دے دے تو سیاں ہیں بے حدیت بیٹھ جو نیچے۔ میں حرانہ کڈے دوست مجمع جتے آنا لوگ گفتگو سن رہے ہیں، یہ بچہ کوئی اینو تور پہ آئی گفتگو سنیا کرو ذرا تیانا بڑا مسئلہ سمجھاؤں لگائیں۔ لوگ کی طلاقاں دے کے کلمے بھی پھول گئے رشتے بھی پھول گئے۔ اے سنیا جے حضرت زید نے نکاح پڑھ لیا سیدہ زینب نال تے تھوڑی دیر گزری طلاق ہو گئی، 1 کروڑ روپیہ نام دینا ہے۔ کوئی مائی دلال کھڑا کے قدیس پیش کرے میرے نبی نے زید نو مینا مارے آوے زید تو چنگی نہیں کیتی، قریش خاندان دی عورت نو طلاق دے کے میرے سانہ دا بدلہ بھی نہیں چکایا، نبی پاک نے نہ بھی نہیں کیا کہ تیرے کو امید نہیں سی تے ادھر سیدہ زینب نکاح نبی پاک دے وے چاہے انہیں 1 دن نہیں کیا۔ سونیا جا زید اس گھر چ رہے گا یا میں رہوں گی؟ 1 کروڑ روپیہ انعام دیتا ہوں۔ میں سوال کرنا چاہنا ہے میرے نبی نے نہ زید نو چھڑیا نہ زینب نو چھڑیا، تو سکی بیوی طلاق دے کے فارغ کرتی تو آنا جے رشتہ دار ویا چاہے تے میں نہیں آنا، جے اسی آئے تو آندے ایسا نہیں آنا، تو سا کلمے تو بھی اچھے گسے کر دیتے، تو سا قرآن تو بھی اچھے گسے کرتے۔ حافظ عبدالمنان نور پوری اے گجران والے شیخ الحدیث گزرے نے بہت بڑے اللہ دے ولی کدی میرے کل ہون میں پیران دی مٹی اکھاں دا سرما بناواں۔ حافظ عبدالمنان نور پوری بیٹی طلاق اے باز کم کرو ذرا تھوڑی سپیکر حافظ عبدالمنان نور پوری رحمت اللہ علیہ گجران والے طلاق ہو گئی، بیٹیاں والے جان دے جے تیاں نو طلاق تاڑے سودرے تلواڑے دے پرانے پوچھو اے چیئرمین سن پوچھو پینڈ دی تی اجڑن لگنی تینج لوکاں پگاں پیران تے رکھ دینیاں نا پائی اے چیئرمین دے ڈیرے تے کئی انج دے واقع ہے پائی میں پاگ رکھ دینا نا اجڑو تے جے اجڑ جانی تی سارے پینڈ چ آگ نہ بننی، آج او نہیں اجڑیا سارا پینڈ ہی اجڑ گئی۔ اینا درد ہوندہ سی لوگا ان تے طلاقہ مزاق بڑھا دیتا ان تے بچے دالتا چ روندے نے، ایڈا کو بچہ روندہ دلیا پاپا میں نے پاپا سے ملنا، میں نے پاپا کے ساتھ جانا ہے، ماما کہے میں نے میرے ساتھ جانا ہے، نہیں میں نے مر جانا ہے، میں نے پاپا کے ساتھ جانا ہے۔ نہیں پینا تینو خامد ہور لب جانا ہے، تیرے خامد نو بیوی ہور لب جانی ہے، اینا روندیاں بچیاں نو ماں نہیں لبنی، انہاں روندیاں بچیاں نو باپ نہیں لبنا۔ حافظ عبدالمنان نور پوری اپنی بیٹی دی طلاق برداشت کر کے بیٹھے، ایک دن ایک بندے نے آن کے آکھیا حضرت صاحب تاڑا صاحب کا جوائی بیمار ہے، جے تیرے میرے ورگے منہ پھٹ ہوندے، جے تیرے میرے ورگے دنیا دار ہوندے، بھائی جان پتہ کی کہن لگے کہدے کڑی نو مردہ ہن مر جائے، پر حافظ عبدالمنان نور پوری صاحب اللہ دے ولی سن سیدھے کے بیٹھو گفتگو سنو، کہن لگے چلو دا پتہ لین چلیے، کار چلے گئے بوا کھڑکایا اندروں جوائی باہر نکلیا، کہن لگے ویکھ کے رون لگ پیا، کہندے نے خیر ہے، کہندے نے آفت صاحب تاڑا دل کی ڈاوٹ ڈائے، تاڑا گردہ کی ڈاوٹ ڈائے، تاڑا جگرہ کی ڈاوٹ ڈائے، کہندے خیر ہے، کہندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم
हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। कहते ने खैर कह लगे ताड़ा गुरदा किड्डा वड्डा है। कहते मैं ताड़ी बेटी नूं तलाक दित्ती ते तुसी मेरा पता लैन आए और सालियां नूं कतल कर देंदे जे, भणवैयां नूं कतल कर देंदे जे, कुड़मां नूं कतल कर देंदे जे, कतलो गारत दे बाजार गरम कीते जे। ऐ जी ने मेरी भैन को छड्डी, मैं छुरा फेर देना इनू, मैं दी धौन ला देनी है, मैं बांह ला देनी है, लत वड़ देनी। सुनिए सुनिए हाफिज अब्दुल मनान नूरपुरी शेख उल हदीस गुजरांवाले दे बहुत बड़े इमाम ने ते बड़ी वड्डी गल है, अल्लाह कबर जन्नत दा बाग बनाए। आदे ने पुत्रा गल सुन, तू मैनू पुछया मेरा पता लैन आए जे, मैं ते ताड़ा जवाई नहीं। आंदे एक ही रिश्ता मुक्का है ना सुसर ते जवाई वाला, ना कुरान वाला मुक्का है, ना कलमे वाला मुक्का है, ते ना तौहीद वाला मुक्का है, ना शिगिर्द वाला मुक्का है। ये थे हमारे बड़े, ये थे हाँ सुने टूटे रिश्ते भी उन्होंने न पाए होए ने, दिल जिन्हां ने हजूर नाल लाए होए ने, पढ़ो दिल जिन्हां ने हजूर नाल। साहब बीवी बच्चे ते पुछ लेंदे ना, अब बोलो तो पुछ लेंदे कि नहीं? अगे बंदे बुढ़ियां नूं पुछदे सी, हुण बुढ़ी बंदियां नूं पुछदी है, मैडम नहीं पुछन दी। बोलो वो ढिले पै जांदे जे, गल तुहानूं समझा रहे हैं। पुछ लेंदे, हर घर च हुकूमत ते हुंदी है ना। हाफिज साहब हर घर वाले भाई जान गए घर ते बीवी बच्चे बैठे ने ते आंदे ने अब्बा जी तुसी किदे कोल पुछ के गए जे ओदे घर पता लैन? पता ते लग गया ना घर। आ सुनो कहंदे ने मैं किसे नूं नहीं पुछया, मैं आमना दे लाल नूं पुछ के गया। हाथ खड़े करके कहो सुभान अल्लाह। हाजदारे खत्मे नबूवत, इस नारे में तुहानू को फड़ के ले जाए, पहले मैं जावांगा। गैरतमंद उच्ची पढ़ो, जेडे बगैरत ने असीं नेड़े भी नहीं लंघन देने। लै हुण आवाज निकलनी चाहिए, ताजदारे खत्मे नबूवत। जरा आवाज कढो तो मर गए उच्ची पढ़ो, ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद, ताजदारे खत्मे नबूवत। गुलाम है गुलामी है रसूल में। हाँ सुनिए मत बोलो कि आई मौलवी अंदर दे दांगे ते नारा रुक जाएगा। ये नारा तुहाडे प्यो दा है जेड़ा लुक जाएगा ते छुप जाएगा। ये नारा मोहम्मद दे अरबी दी खत्मे नबूवत दा डंका वजान वास्ते आओ ते मोहम्मद दी नबूवत चमकान वास्ते आओ ते सारी दुनिया ते खत्मे नबूवत दा झंडा लहरा। ओए तुसी ढिले पै गए, मैं चला। अच्छा चल फिर नारा बजेगा, फिर मैं देखना तू ढिले तो नहीं पै। ताजदारे खत्मे नबूवत। मैडम आके वेख ला भी नारा तो नहीं बंद होया। मौलवी बंद कर लो, किन्ने को करोगे? 30 ते बाल ने मौलवियां दे किन्ने को भरोगे? जेला मुक जानियां, मौलवी नहीं मुकने। आ किन्ने असीं तैयार करते हैं। आ निके जो को मैं पढ़ाया नहीं गा, अब मौलवी किन्ने तैयार होए? ये सारे इत्थों ही तैयार हो रहे हैं, ये मुकने ही नहीं। कहो इंशाअल्लाह। ओए ताड़ी सलाह मौलवी मुक जान, दोबारा कहो इंशाअल्लाह नहीं मुकने। हाँ अज बदरिया मस्जिद से सुकून मिलया है, मैनू यकीन आ गया। मुबारका मुबारका मबरूक अलम मबरूक, और तानू करोड़ करोड़ मुबारका। लोकां दी रात दुनियादारी च गुजरी है, ताड़ी रात मुहम्मद दी वफादारी। तुसी को आम लोग बैठे हो, अल्लाह दी कसम ताड़े पैरां दी मिट्टी मैं अखां दा सुरमा बनावा, तुसी मुहम्मद दे अरबी दे चौकीदार बैठे हो।
تس تے پارے دار بیٹھے ہو. اور میری گل لکھ لو جنہیں بیٹھے انہیں جانا انہیں مانا ہمیں غیر سے کیا لینا. ہم اس کو ہی جانتے ہیں جو مصطفیٰ کو جانتا ہے. ہاں جی حضور نو نہیں جڑا جاندا میں انہوں چول میں انسان چھڑ کے حیوان بھی نہیں جاندا پتہ نہیں کڑی محلوق ہے. حیوان بھی بڑے چنگے ہوں وہ تو دھیان کر پوت ادھر ویکھ سو گیا چل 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 کوئی نہیں پوت ماشاءاللہ میرا چاند نے میرا مکھن میرا ملائی اللہ جاندا ہے لفظ بڑا وڈا ہے. کبھی جنہیں تسی بیٹھے تھکے تے نہیں نا حضور دے پارے دار بیٹھے جے میں نعرہ ماراں گا میں کہاں گا ہم عظمت رسول کے تسا کہنا پاس باں میں ویکھنا بدریہ مسجد چ حضور دے پارے دار کنے. ہاں جی چل پا ماشاءاللہ یہ بڑا چنگا بچہ سلام لائے. ہاں جی کہنا مولوی تو ہی دے تھکنا نہیں میں چل رہا ہے. لو یو لو لو ہمیں کڑی سپیٹ نہ جا رہے ہیں. اللہ میرے بچے دی عمر چ برکت دیکھو مینوں پیار ہے بچیاں نال میرے چن نے مکھن نے ملائی نے. ہاں جی اونجے ہے بڑے قسمت والے سانو سکولے انہاں نوں میڈم ڈبے والا دودھ پیاوندی سانو سکولے چٹکاں ملدیاں اوے سکولے ملدا دودھ نہیں ملدا اے جھوٹی سی آندے جھوٹی سی. ویکھو بچے مان کے سچے ہوتے وہ کہتے مولوی جی کوئی نہیں ملے ہمیں نہ ہی لگا ہے. اللہ اکبر میرے بچے نے چاند بیٹا توجہ نبی میں کہاں گا عظمت رسول کے. اچھا بھئی 1 2 3 4 کی نام سے پورا باری سے صاحب صاحب ادھر نبی میرا چاند نجیب اللہ صاحب عبدالستار ناصر تو دے میرا نام ہے تے جنہیں آپ طلاق دیتا میرا چاند ادھر بھی ناصر تے آپ میرے چاند بیٹھے. لے بھی کال سنو اینا مجمع بیٹھا میں پوچھنا ہے ہم عظمت رسول کے تسا کہنا پاس باں حضور دے پارے داراں چ نال کھالو. صدیق نے پارا دیتا ہی آج تک نام گونجدا ہی بولو آج تک نام. لے مل کے پڑھنا ہے ہم عظمت رسول کے یہ سارے برابر تھے جنہیں بندے بزرگ بوڑھے جوان سارے بولو لوی ماندر نال. میں ایک بیاڑی تقریر پیا کراؤ میرے بزرگ بھی بیلی پرانے میرے کرسی تے بیٹھے نے وینڈ تے ڈاکٹر اسلام صاحب میرے یار نے چہرہ ویکھ قسم سیوا کو پاکتا ہے تے جے نے بچپن تے موبائل چلایا ہوندا تے نہیں سی پکڑ سچی گل ہے نور برسدا پیا چہرے تے بت میرے تے یقین نہیں تو ویکھ لگ پیا. حضرات جنہیں میرے چند مکھن آئے سن لو میں جدو نعرہ مروانا ہے تسی نال اچھیاں میں بھی آڑی تلیت پیا کرا کر کڑی کڑی میں ایک بابے نے کہا بابا پاٹ وہ بابا اٹھ کے آنا جہی پڑھنا تیرا سے آپ پکا لکھی تھا بابا تو نام پڑھا لے بھی تسی نال پڑھنا ہے. ہاں ہم عظمت توحید کے ہم عظمت رسول کے ہم عظمت قرآن کے ہم عظمت حدیث کے ہم عظمت حدیث کے ہم عظمت مساجد کے ہم عظمت مدارس کے ہم عظمت نبی کے ہم نموس صحابہ کے ہم عظمت رسول کے ڈی ایسی دی تحصیل تسی یہ ذکر بند کرو اسی تاڑیاں نشرہ بند کر دو گے ماں ہوئے جمعے گئے نہیں کرتوت والے اسات دنیا جو تحیہ کیتا ہے اے ملک محمد تے نام تے بنے ہیں اے آخری نبی ہونا اے صرف محمد دا حق ہے جڑا نواں جمعے گا اسی یہ ہوئی جی کھاٹ دی پھٹی اجلی پوچھاں گے گا ماں جمنو ہٹ جمنو ہاتھ کھڑے کر کے بولو حضور تو بعد اسی کسی نبی مان سکتے اے چولا دینے جی مرجعیاں نو کوک دبو ہے کوک دبو تاڑی پھپی دے رشتہ دار نہیں کوک دئیے نانو اوہ بولو جڑا نبی پاک دے حق تے ڈاکہ مارے وہ کو حق دار ہے گا کہ شاید آخری نبی ہونا کدہ حق ہے مصطفیٰ دا اچھی بولو کدہ حق ہے تے حضور دے حق تے ڈاکہ وجہ تسی رام نہ بوانگے آئے پتر تیان کر ادھر ویہو موٹو مارا گا میں تن سیدھا کر نیواں یا جلدی کر چل لے بھی اور نعرہ وجہ گا ہون پوری مسجد گونجنی بیٹا یہ لیٹے نہ جلاؤ پلیز میں نے کتنی دفعہ کہا ہے یہ لیٹے نہ جلائے
خدا کا نام ہے. ہاتھ کھڑے کر کے بولنا ہے تاجدار ختم نبوت. جلسے تو اگے بھی سننا سودرے آج جذبہ ہے کہ نہیں؟ آج تے میں نہ کندہ گونجن نہیں ہے ماشاءاللہ کندہ گونجن نہیں ہے. میں پوچھتا پلک دے تاریانو دنیا سونگے تو سے کیوں جاگ دے جے. چمک چمک بنے زینت اسمان دیجے. چاک چاک نظران تھلے کے مار دے جے. انہوں پلک دے تاریان جواب دیتا ساڑھی پہ ذرا ہاں جان دیئے. واسے چلے اے سودرے ویٹی آ جائیے. آواز قرآن بھی آودیے. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبی. اللہ خالق کائنات قرآن اللہ والتینی وزیتونی وطور سینین وحاذ البلد الامین. لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ دی قسمیں دل جت لے آئے. آج ساؤنڈ بڑا ٹوری ہے تے مولوی بھی لوری ہے. آج ساؤنڈ قسمیں پتر ایسے نہیں کرنا معلوم. آج ساؤنڈ ماشاءاللہ بڑا پیارا دل کو لگ رہا ہے. ہاں جی توجہ میرے وال بڑا قیمتی. بیٹا آپ بیٹھ جائے نا پچھلے بندوں کو نظر آئے بیٹھ جائے. میرا چاند میں انت لگا تو حملہ کرنا ہے نہ کر. اللہ اکبر. اللہ بیٹھ کے سنیا کرو سلوٹ. یہ میرے چند کتنے پیارے دیان سے سن رہے ہیں. اے سارے چند مکھن آئے نے بڑیاں مبتاں والے. میں شیر پڑھا گا ہوں. جیڑا مسلمان کہے کہ مرزیاں نو حق دو قادا جی اقلیت ہے. اقلیت اپنے آپ نو کافر مان دیئے کافر نہیں مان دے. جیڑا اپنے نو کافر مننے حق لگے. چلے ایک بندہ کلمہ پڑھ کے آکے کیا زور دے ہوندے ہیں کوئی نبی آ سکتا تے اسی مان سکتے اسی نہیں مان سکتے. اچھا میں تانوں ایک گل اور دساں حکومت سب نو راضی کر دیے محمد دا امتی رب رسول نو راضی کر دیے. اولو محمد دا امتی کنو راضی کردا ہے رب رسول نو. بیٹا توجہ توجہ بڑی بڑی میں جملہ کہنے لگا نو پلے بننا ہے. حضر نبی حضر پانی لا او مچھلی جانے جانے مرتبی قدر نبی دا ہوئے اللہ جانے جانے صحابی. تصور تے پڑے آجے ایتھے بدریہ دے وچنا بہو تصور مدینے لے جو میرے نال اکھاں بند کر کے شیر پڑھنا ہے. قدر یوسف دا معلوم ہویا کہ بھائیاں مصر کے آنو
حشر کو ہوگا یہ معلوم جیتا کون اور ہارا کون فیصلے تک اثر چونے نے فیصلے قبر چونے میری آنکھاں سونا کیوں پر گئی ہیں اساں قدر نہیں کیتی جوے مسلمان نبی دی قدر کر حضر دا حق ایسی بڑے وڈے جملے نے خبر شہادت پاک نبی دی وہ سنیا جیسے دا ممائی لک بن پٹکا پکڑ ڈنگوری بدلا لین نبی دا رستے دے وچ اماں تائی تو لاشی نظریاں کسے کیا اماں بچڑے میں تیرے شہادت پائی مائی کیا الحمدللہ ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ مائی کیا الحمدللہ ہو گیا فضل الہی اللہ نے دیتے میں سی پالے آج کم نبی دے آئے اینا لوکاں دا ایمان سی کہ غلامی رسول میں موت بھی اینا لوکاں دا ایمان عزیز جنہوں طلاق دینے آنے تیرا میرا کلمے والا رشتہ بھی مک گیا اگر طلاق یافتہ عورت معیوب ہوندی سن لو تے پیغمبر دے بستر تے کدی متعلقہ عورت نہ کدی ایک باری عورت مصطفیٰ کے بستر پہ آئے سیدہ خدیجہ 2-3 دفعہ بیوہ ہو کر مصطفیٰ کے نکاح میں آئی بیٹا توجہ ہے بیٹا توجہ کل سنو کی بیماری ہے تنو اپنی گلاں لگ پیندے جے عادت تو مجبور جے ہلنا سیدھا کر بیٹھ توجہ ہے چل گفتگو سن دھیان نال بیٹھ تینوں کی ہچ لگی ہیں کتنا اجتماع دھیان نال تقریر سن رہا تو 2-4 تنگ کرنے واسطے بیٹھے نیواں کے بیٹھ جا شرارتی ہے لانتے بندہ لگا کھٹ لیندہ جائے توجہ ان گفتگو نے ہسنا نہیں گفتگو سننی میں اتنا پیارا مجمع سمجھایا ہے لوگوں نے گل سمجھائیے اکنہ مجمع مولوی انج دے مسئلے کھول کے نہیں بیان کر دیں مگر میں آج جڑا موضوع تلوارے چھ بیان کر رہے ہیں نا بچوں ان سینے نہ بنو میرے چان مکھن ملائی ان سینے چھ بنو بولو بھی کلمہ اچھا ہے یا ساڑھا غصہ اچھا ہے تے آج تے ساڑھے کلمے نہ غصے اچھے ہو اسی غصے چھ کسی نہ سلام نہیں لے اسی غصے دے ویچ رشتے چھڑی پھرنے کیوں بھی ہو رہے ہیں جک نہیں ہو رہے رشتیاں دے ویچ دھڑانا آگیاں بہت زیادہ تے میں بڑا وڈا جملہ کہن لگا سنیا جے تیان نل اللہ اکبر اللہ میریاں بہنا بھی سن میرے ویر وے تیان نہ سن بڑے وڈے جملے نے اللہ اکبر اللہ اپنے کران دے معاملے سے کر لئیے کنہ لوگا رشتے نبائے نے حضرت مبارک رحمت اللہ علیہ کون نے بیرا سندھ وچوں مہاجروں کے خراسان آئے اوتھے ایک بہت بڑے باغ دی راکھی کی تھی پھل پکتے بھی ویکھے پھل ویکھدے بھی ویکھے پھل ڈگدے بھی ویکھے ایک دن باغ دا مالک اپنے دوستاں بیلیاں نو نال لے کے آدھا مبارک مٹھے مٹھے پھل لے کے آؤنا پھل کٹے نکلے کہندے پھر لے کے آؤ پھل کٹے نکلے کہندے ہور لے کے آؤ پھل کٹے نکلے باغ دے مالک نو غصہ آ گیا کہندے مبارک اینے سال ہو گئے نہیں تو میرے باغ دی راکھی کر رہے آئے تینوں پتہ نہیں لگا پھل کیویں دے لے آنے نے اکھاں ڈول پئیاں بھائی عبدالستار اکھاں ڈول پئیاں کہندے نے سن میرے باغ دے مال کا میں آج تک تیرا پھل چکھیاں نہیں پھل مٹھا کیڑا تے کھٹا کہندے میں پھل چکھیا ہی نہیں تے ساڑھے تھے جڑی مونگ پھلی دی دکان تے کلون نالے مونگ پھلی توڑ کے کھائی ہوندے نے ریٹ پچھی ہوندے نے جدی مرضی گنیری چوپی ہوندے نے جدہ مرضی فلوٹر کھائی ہوندے نے جدے مرضی ہیں جی اب بیبیاں ساگ لین جان جدہ مرضی ساگ پٹی لے ہوندے ہیں یہ گل سچی گل اوہ بھائی نہ کرو جتی بھی مسیح تو پوچھ کے چکیا کرو بھی میں نے لوڑے لے جاما
قسمیں پوچھ لیا کرو لوکی نہیں موڑن پوچھ لیا کرو اور جتی پائی لے جو گے ایمان تے لگا جانا 200 دی جتی ایمان دی قیمت ہی کوئی نہیں تے کئی چور بڑے پھندے شرمندے جب پھڑے جانا انہوں کہے جتی تول گیا ہے وہاں دے جتیاں ورگیاں جتیاں کو ایک بنی ہے ڈائی ہے کیوں گی میں ایک جگہ تقریب پیا کرا تے آپ پائی دا نا کی سینٹر والے دا عرفان تو کدھر چلے گیا سر ایڈی سونی تقریر چھڑ کے کرے تو امریکہ دا فون سنو چلے گیا عرفان یار نہیں چنگی کیتی تو تقریر سن دا تینو پتہ لگ دا جو مدنی صاحب کی سنایا ہے بڑے بڑے جملے سنائے نے سننے والا جملہ ہے اے میرا یار عرفان ہے تسی بھی سنو میں تقریر پیا کرا ایک جگہ تو میں کہا لوگوں بجلی ڈریکٹ نہ بالو میں کہا بمبیاں ڈریکٹ نہ چلاؤ موٹران ڈریکٹ نہ چلاؤ اے سی ڈریکٹ نہ چلاؤ ہیٹر ڈریکٹ نہ چلاؤ وہ ایک بابا اٹھ کے آندھا میری بھی سن میں کہا انی در میں نو سنیا تو بھی سنا آندھا جتھے بول رہے ہیں مسید دی بھی ڈریکٹ ہی لگی میں کہا بابا تو دے کھوتا ہی کھوچ پاتا جتھے ہوئے ایک کملہ انہوں سمجھاوے ویڑا جتھے پھر ویڑا ہوئے کملہ انہوں سمجھاوے مسجد آلے تے لوگوں نے سمجھونا سی کیوں پہ عرفان بولو کنہ سمجھونا سی مسجد والیاں حضرات سنو میں اپنیاں پہنا انہوں ہی کہاں گا فریج ویچ چیزاں نہ لکایا کر منڈے دے بید دیتے نے بیاہ ہو جائے نا تے چیز ایدر میرے الویکھنا چیز اینج لکا کے نا اینج لکا کے ماں پیو کو لنگ دینے جب میں لاش چکانے نہیں لائی صحیح گال کر رہے اوہ بولتا نہیں ہے تو اوہ آج وعدہ کرو ہاتھ کھڑے کر کے وعدہ کرو ماں پیو کرو چیز لکا کے لنگنا تو جیوں دے آندے فریج پریا کر پچھوں نہیں رجنا تصویرانے اللہ میرے بزرگان برکت دے لو یو اللہ آپ کو برکت دے صحت علی زندگی دے کسی دا محتاج نہ کرے تے جاؤ ساری عمر تائی تانو بسم اللہ ویلکم ٹو بیک ہوم کوے بھئی دعائی ہے نا نبی جنہیں میرے چانا ہے جے تو جیوں دے آندے اگے رکھیا کر پچھوں نہیں رجنا تصویرانے کعب ککھاں دیا کلیاں رہن کھڑیاں کچھ حویلیاں ٹہ جاندیاں ان اکڑے سکڑے لنگ جاندے اللہ اپنے آندیاں ہمیشہ یاد رہنیاں اپنے آندیاں گلہ نیچے پور دیاں اللہ اکبر اللہ میریاں پہنا بھی تیار نہ سن بولو سونے ورگی بھی چیز پئی ہوئے تے چکنی تے مٹھی جنی مرضی ہوئے چکنی چکنی بھی کوئی نہیں تے چکنی بھی کوئی نہیں تے تم ہے بھی مو چمڑیاں ماری اے بالا وجہ بھئی جنہیں بیٹھے جے بڑے وڈے جملے میرے چاننے اللہ انہا دی عمر چے برکت فرمائے قسمیں بڑے بچے نے آج تقریر تے آنا سننے پہنے میریاں پہنا بھی آئی ہیں ان سنو مالک بیٹھا ہوئے تے کی کہہ رہے ہیں کہندہ اللہ والیاں میں تیرا پھل چکھے ہی نہیں پھل مٹھا کیڑا کھٹا کیڑا تے ساڑھے تھے مجدورہ نو پہلو ہی پتا ہوندہ ہے روٹی کی میری پکی پہلو چکھی ہوندی تو جو ہے پتروں کال سنو ادھر دیان کر گفتگو سن چھڑ دے انہوں کاپنوں کوئی نہیں لے جاندہ اترا آوے کھا ماشاءاللہ اے بچے نے توجہ میرے وال ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے